بصرہ دا شہر کاروباری لوگ نے تے تاجر لوگ نے تجارت کردے نے ایک تاجر حضور دی آل دے نال پیار رکھدا ہے حسن نو بھی مندا ہے حسین نو بھی مندا ہے بی فاطمہ زہرا دے در دا غلام ہے انہیں نوکر نوکرا جڑے لوگ کردا لین واسطے لکھدا یا اگر تیرے دروازے تے کوئی سید آ جاوے نا اگر کوئی سید شادی آ جاوے نا نہیں لکھنا بلکہ علی دے نام لکھ دے اتے مولائنی شیر خدا دا نام لکھنا ہے بصرہ دا تاجر لوگ کردہ لے دے رہے نے حضور دی آل دے لوگ بھی آدے رہے نے کردہ لے دے رہے نے پیسے لے دے رہے نے ایک وقت آیا بصرہ دا تاجر غریب ہو گیا لاچار ہو گیا ساری تو کردہ واپس لیندہ رہا جب ڈیٹیل دے اندر سارے کردہ دے گئے نے حضرت علی دے نام دا کردہ فرمایا اتھے رجسٹر دے اتے ڈیری دے اتے موجود ہے دل دے اندر خیال آیا میں نے تو نہیں پتا کیڑا سید ہے جڑا پیسے لے گیا میں تو نہیں جاندا ڈیری تکیے دے نال رکھیا بس آرام فرمایا اچانک نیندر آئی اکھاں لگیاں نے دل دی آنکھاں جاگ گئیاں نے اچانک دیکھدا محمد مصطفیٰ تشریف فرماؤ جنو سمجھ آوے وہ گل کرے جنو سمجھ نہ آوے بخیلہ کو اپنا داد کوئی نہیں لونی چانک دیکھیا کمرہ روشن ہویا جگمگ ہویا محمد مصطفیٰ سجی سیڑ تے حسن نے کھبی سیڑ تے حسین نے مصطفیٰ نے حسن تے حسین دے نال میرے نبی نے کلام فرمایا حسن بیٹا حسین بیٹا جینا نا فرمایا اپنے بابا علی نے کبونا ایدہ کردہ اتار دے فرمایا حسن تے حسین نے کیا مانا جان کسی رکو نا آسی بابا نو بلانے آئے اے بصرہ دا تاجر صاحب دے اندر دیکھ دا کیا حسن تے حسین گئے نے حیدر کرام بلا کے آئے نے حیدر کرام نے ہاتھ دے اندر بڑی ڈاڑی رقم لئی ہوئی ہے جو حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے نے سونے جڑا کچھ نے سیدان دیندہ رہے آپ زندگی دے اندر او دے تو 7 گنا ود کے ملے آیا انہوں پیش کرو نا وہ اللہ دی عزت دی قسم اگر چاہتا بیٹھے نا تیرا کلیجہ ٹھنڈا ہوئے گا سید مقام مرتبہ تے شان دے پتہ لگے گی محمد مصطفیٰ نے فرمایا آسمان رکھ لے قیامت تک جب تک تیری زندگی ہے تو سیدہ دا اعتراف کرتا رامی کردہ دیدہ رامی اسی تیری ایتھے بھی جھولی بھر دے رانا گے جدو قیامت دا دن آوے گانا معاشر تے دن گزارے گا خود محمد مصطفیٰ